السلام علیکم جی۔ اج 30 نومبر، اتوار، سن 2025۔ کرسچن برادری دے نال تعلق رکھن والے وجاہت گل صاحب عمرہ دی مبارکباد دین واسطے ساڈے کول آئے۔ ویسے ہر اتوار ملن واسطے جی تشریف لیاؤندے نیں۔ ہن بہہ کے گل صاحب دی گل سنو۔ میں اپنا پروگرام اوتھے چھڈ آیا ہاں، میں کہیا میں اوتھے جانا ہے۔ گھر دے غصے ہوندے پئے ہن جی۔ اوہناں غصے ہونا ہے۔ میں کہیا نہیں، میں جانا ہی جانا۔ ہاں جی، پیار دی ویکھو نا جی، ایہہ محبت دیاں باتاں۔ محبت دی گل۔ تے بغیر لالچ توں، اوہناں نوں کوئی لالچ نہیں میرے نال۔ کوئی نہیں۔ ویکھو، کرسچن مذہب دے نال اوہناں دا تعلق ہے اور مینوں خوشی ہے اس گل دی ہے۔ میرے کول بڑا چر دا ایہناں دا آؤن بہن کھلون ہے۔ ویکھو، ایتھے ذاتاں، قوماں، برادریاں دے وچ لوک بڑے نیں۔ میں ایہہ گل آہنا واں، مذہب وی ہور ہے۔ ساڈے کول اللہ دے فضل دے نال بھاویں کسے قوم دا، کسے برادری دا، کسے مذہب دا کوئی جی وی آوے، ساڈے تے واجب ہے۔ احسان نہیں کردے اسیں، میرا مطلب ہے احترام دے کے۔ اور جیہڑا بندہ اس قابل ہووے، اوہنوں احترام دینا وی چاہیدا۔ اور جو کسے دے کول ہوندا ہے، دینا تے کسے نے اوہ ہوندا ہے۔ ہیں؟ تے باقی ایہہ محبت دیاں باتاں نیں، اللہ تہاڈا پیار سلامت رکھے۔ تہاڈی محبت دا شکریہ۔ تسیں پھر دس دیو، گھر پروگرام سی، گھروں پروگرام اپنا چھڈ کے فیملی the تے عمرے دی مبارکباد دین واسطے۔ ایہہ لے وے، اودھروں پروہنے ہور مبارکباد واسطے آئے۔ ماشاءاللہ۔ نالے گھمن صاحب، میں پھڑا نہیں ماردا۔ ہاں جی، جی۔ جو میرے دل چ میں اوہ کرنا واں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ بسم اللہ، شہباز صاحب، مغل صاحب۔ بہت مبارک، بہت۔ خیر مبارک جی، خیر مبارک۔ سناؤ، ساری خیر خیریت؟ بسم اللہ جی، سناؤ، ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ۔ جتھے پیار کرن والے ہوندے نیں، اوتھے نفرت کرن والے وی ہوندے نیں۔ جے پھل نیں تے کنڈے وی اوتھے ہن۔ لیکن نفرت کرن والیاں دی تنقید، تذلیل نوں ویکھ کے پیار کرن والیاں دا پیار جھٹلایا نہیں جا سکدا۔ دیکھو، ایہہ نبی، ولی، پیغمبر، ذرا تاریخ نوں اٹھا کے ویکھیے نا، مخالفین، حاسدین اللہ دیاں نبیاں دے وی سن۔ اسیں کون آں؟ شہباز گل صاحب نیں، مغل صاحب نیں، نال اوہناں دے بزرگ مغل صاحب، اوہناں دے ساتھی ٹیم دے نال مبارکباد دین واسطے آئے۔ میرے کول ایہہ بزرگ جیہڑے وڈیرے دانے بندے بیٹھے ہوندے نیں، آؤندے نیں ملن واسطے، میچور لوک۔ ہن میں جے خدا نخواستہ ایسی گفتگو کر دینا جیہدے نال مطلب کہ جیویں دے لوک گل کردے نیں، میں اونج دا جواب دے دینا، تے فیر ایہناں جیہیاں دانیاں بندیاں دے سامنے میں کیہڑے منہ دے نال بہواں گا؟ لہٰذا میں انسانیت نوں ترجیح دینا۔ میرے واسطے آؤن والا ہر مہمان مہمانِ خاص ہوندا ہے، کوئی عام نہیں۔ لہٰذا جیہدا وی ملن تے دل کرے، اتوار والے دن 11 وجے توں لے کے تے شام 4:30 وجے تک میں مہمان خانے تے ہونا۔ کھانا پانی، چاہ روٹی، جو کسے دے مقدراں دے وچ ہوندا، کھانا تے اوہ ہے نا کسے۔ تے کھان کوئی نہیں جاندا کسے کول، ایہہ گل نوں اپنے ذہن دے وچ رکھ لیا جے، کدی کوئی بندہ کسے کول کھان نہیں جاندا۔ لہٰذا آؤن والے مہمان نوں رسپیکٹ دینا میرے تے واجب ہے، چاہے کوئی بچہ ہے، جوان ہے، وڈیرا ہے، میرے واسطے آؤن والا ہر مہمان قابلِ احترام ہوندا۔ اپنیاں دعاواں دے وچ یاد رکھیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔